تونگی سی انہیں آکھیا مریدنی آئی بیٹھی سی نقاب کر کے پیر کہندا ہے مریدنیے نقاب تا ہٹا دے کل قیامت والے دن میں تینوں کیویں پہچانا گا تو مرید جیڑا سی وہ بڑا کامل بیٹھا سی مرید لگا کہ اندروں چھری چاہ کے لیا کے پیر دا نک کپ دیتا پیراں اوتھے قیامت والے دن بڑے بڑے پیر ہون گے نک والے تینوں اسی کیویں پہچانا گے اسی دوروں پہچان لا کہ ساڈا بے نکا پیر آ رہا ہے اللہ اکبر کبیرہ اے نتیجہ ہوندا جے جدوں شریعت مطہرہ تو بندہ دور ہوے اللہ دے قرآن تو دور ہوے مصطفیٰ کریم دے سونے فرمان تو دور ہوے حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دے کول بندہ مرید ہونا واسطے آیا 40 دن رہا مرید نہ ہویا جان لگا آپ نے پکڑ لیا بیلیا کیویں آیا سے مرید ہونا واسطے فرمایا ہویا نہیں آندا تواڈے چ کوئی کرامت نہیں دیکھی آپ نے فرمایا مینوں غیر محرم عورتاں تکدیاں ویکھے جاندا نہیں دیکھیا فرمایا مینوں رب رسول دے حکماں دی نافرمانی کردیاں دیکھے ہی عرض کردا حضور نہیں دیکھیا آپ فرماندے نے مینوں نماز چھڑدیاں دیکھے ہی آندا حضور نہیں دیکھیا آپ نے فرمایا پھر سن لے الاستقامت فوق الکرامت فرمایا نبی دی شریعت تے دین تے قرآن تے قائم رہنا سارے تو وڈی کرامت ہے معلوم ہویا میرے ملت دے نوجواناں جیڑا تینوں قرآن تو حدیث تو شریعت تو اہل بیت تو دور کرے وہ شیطان تا ہو سکتا کدی ولی نہیں ہو سکتا ولی اوہی ہوئے گا جیڑا خود بھی اللہ رسول دے حکمات عمل کردا ہوئے تے مریداں نو بھی صراط مستقیم والے سیدھے راہ تے چلا دیندا ہے صراط مستقیم والا سیدھا راہ کیڑا وے ایک قرآن دا راستہ حدیث دا راستہ اللہ دے کامل اولیاء دا راستہ بولو سبحان اللہ سید وارث شاہ سرکار فرما دے نے فرمایا تو غیر خیال تو پاک ہو جا جدو غیر خیال تو انج دے خرافات تو تیرا ذہن پاک صاف ہو جاوے گا پھر رب تینوں انعام عطا فرماوے گا سناواں بول سبحان اللہ پھر ملے گا تینوں محبوب تیرا پہلے وانگ رجٹھڑے چاک ہو جا دیکھ جان دیوان یار تائی ہو ذرا خوف نہ رکھ بے باک ہو جا تے جڑا شرع شریف تو دور ہوندا نہ مرد ہوندا نہ انسان ہوندا دی زندگی ڈنگراں وانگ ہوندی تے بڑکا ماردا جویں حیوان ہوندا جڑا شرع شریف دے نال ہوندا او مہر علی تے خواجہ نظام ہوندا ایو لوگ نے جنہاں نے قرآن شریعت احکام نو اپنے جسم تے نافذ فرمایا ہوئے آج شانہ بھی انہاں پاکاں دیاں بیان ہو رہی ہیں بولو سبحان اللہ دعا ہے اللہ رب العالمین تینوں مینوں عمل دی توفیق عطا فرماوے حضور علیہ الصلوۃ والسلام دے اسوہ حسنہ تے عمل کرن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین